بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وإن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. رب هب لي من الصالحين. رب هب لي من الصالحين. رب هب لي من الصالحين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا او ایسی زندہ ذات جہدے تے ہمیشہ بھروسہ کرو تے جس نوں کدی بھی موت نہیں آئے گی تے اس دی تعریف دے نال او دی پاکیزگی بھی بیان کرو جو اپنے بندیاں دے گناہاں نوں چنگی طرح جاندا ہے، انہاں دے گناہاں تو خوب باخبر ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ خالق و مالک دی ذات با برکات واسطے۔ لا تعداد بے شمار انگن درود و سلام آقا دو جہان رحمت کائنات فخر موجودات پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال پوری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار میرے اور تساں دے پیر و مرشد آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اعلیٰ عرفہ و بالا واسطے۔ اللہ والیو اج دا موضوع بڑا اہم ہے تے میری گزارش ہے جڑے میرے دوست احباب میرے بزرگ میرے عزیز و اقارب ہلے بھی گھراں چ بیٹھے نے وہ مسجد چ آ جان تاکہ اج دے موضوع تو فائدہ اٹھایا جا سکے، شاید کوئی ایک گل ہی پلے پہ جاوے تو انشاءاللہ ایک ہی بات تے اج گفتگو ہوئے گی۔ اللہ کولو دعا ہے اللہ مینوں قرآن و حدیث کے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے، سنا کے اس تے سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ ہن جس نے خطبہ جمعۃ المبارک سننا ہے مسجد چ آ جائے، ہن اوپرلے سپیکر بند کر دیتے جان گے۔ اللہ والیو اللہ تعالیٰ دا ذکر اعلیٰ درجے دی عبادت ہے۔ ذکر الہی چ تسبیح نوں واضح تے نمایاں مقام حاصل ہے۔ تسبیح دا معنی ہے اللہ تعالیٰ دی پاکی بیان کرنا، زبان تو اس بات کا اقرار کرنا کہ اللہ تعالیٰ دی ذات اور اس دی تمام صفات تے او ہر قسم دے عیب تے نقص تو پاک ہے۔ اللہ دی تسبیح دا ایک شاندار بول ہے، کلمہ ہے سبحان اللہ و بحمدہ، اور اس جملے دا سادہ معنی اے کہ اللہ تعالیٰ پاک نے تے اپنی تعریف دے نال نے۔ تے سبحان اللہ و بحمدہ دا مفہوم اے کہ اللہ تعالیٰ دی ذات
ہر عیب، ہر نقص تو پاک۔ اللہ سبحانہ و تعالی دی ذات چ ہر خیر خوبی موجود ہے، کوئی عیب ایسا نہیں جہدے نال اللہ تعالی دی صفات اور اس دی ذات پاک نہ ہوئے۔ کوئی ایسی خوبی اور خیر نہیں جڑی اللہ پاک دے اندر موجود نہ ہوئے۔ اللہ سبحانہ و تعالی سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، اس دے ذریعے مسلمان اللہ تعالیٰ دی عظمت دا اقرار کرتا ہے، اعتراف کرتا ہے کہ اللہ تعالیٰ دے متعلق اپنے پاکیزہ جذبات اور عقائد دا، عقیدے دا اظہار کرتا ہے کہ میرا اللہ نہایت پاکیزہ، ہر عیب تو پاک تے ہر خوبی او دے اندر موجود۔ تے جدوں ایک مسلمان اپنی زبان تو سبحان اللہ و بحمدہ پڑھتا ہے تے اللہ تبارک و تعالی اپنے مسلمان بندے نو ان گنت، بے شمار، لا تعداد، بے حد و حساب فائدے عطا کرتے، اس دے دامن نو خیر دے نال بھردے ہوئے او دے واسطے اپنیاں رحمتاں دے سارے دروازے کھول دیندے نے۔ 100 گلاں دی اکو ہی گل، 100 گز رسا تے سرے تے گنڈ، کہ سبحان اللہ و بحمدہ نو اپنی زبان دا ورد بنا لو۔ تمام اذکار چو بہت زیادہ فضیلت اور شان و شوکت والا ذکر ہے۔ جدو ایک ادنا جا طالب علم قرآن شریف دا مطالعہ کرتا ہے تے او حیران ہو جاتا ہے کہ اللہ تعالیٰ نے سینکڑوں مقامات تے مختلف صیغیاں دے نال اپنی تسبیح دا ذکر فرمایا، تذکرہ کیتا۔ کئی صورتاں دا تے آغاز ہی اللہ پاک نے اپنی تسبیح تو کیتا ہے۔ صحیح حدیث دے مطابق انہاں نو مسبحات آکھیا جاندا ہے۔ کتے اللہ پاک نے اپنی تسبیح نو سبحا دے نال اور یسبحو دے نال بیان کیتا، کتے قرآن دے اندر نسبحا اور تسبحو دے نال اللہ پاک دی پاکی دا تذکرہ ہے، کتے فسبح تے یسبحونا دے نال تسبیح بیان کیتی گئی۔ قرآن و حدیث دے اسلوب تو اے بات تے 100% سمجھ آندی ہے کہ اللہ تعالیٰ نو اپنی تسبیح بہت زیادہ پسند ہے۔ اللہ تعالیٰ یہ پسند فرماندے نے کہ میرے بندے میری حمد دے نال نال میری تسبیح بھی بیان کرن، میری تعریف دے نال نال میری پاکی بھی بیان کر۔ اس طرح ساڈے دین چ سب تو زیادہ اہمیت اور حیثیت نماز دی ہے۔ تکبیر دے بعد اللہ تعالیٰ دی تسبیح اساں نماز دے شروع چ کرتے ہیں، سبحانک اللہم و بحمدک۔ پھر رکوع دے اندر اور پھر سجدے دے اندر بار بار اللہ پاک دی تسبیح بیان کرتے ہیں۔ ساڈی نماز دے رکوع اور سجود دے اندر بھی تسبیح رکھ دیتی گئی۔ بندہ جویں جویں جھکدا چلا جاندا ہے اوویں اوویں او عظمت والے بلند و بالا اللہ دی پاکی پاکیزگی تسبیح بیان کرتا چلا جاندا ہے۔ یہ کوئی شک نہیں، سجدے اور رکوع اور تسبیح دے تکرار تو پتہ چلتا ہے کہ ذکر دی ایک قسم اللہ پاک نو بڑی پسند ہے، اور حقیقت بھی یہی ہے۔
کہ اس بندے نوں اس دے اسلام اور ایمان دا کوئی فائدہ نہیں جس دا ذہن اللہ دے متعلق پاک تے صاف نہ ہوئے، جس دے دل و دماغ چ اللہ تعالیٰ دی حمد اور اس دی تعریف دی حقیقت موجزن نہ ہوئے، اس بندے نوں کوئی فائدہ نہیں۔ حضرات عزیز وقار، اللہ تعالیٰ نے قرآن پاک دی آیات اس حقیقت نو کھول کے بیان کیتا کہ زمین و آسمان دی کوئی چیز بھی ایسی نہیں جڑی اللہ تعالیٰ دی تعریف دے نال اس دی پاکی بیان نہ کر دی ہوگی۔ ہر چیز اللہ پاک دی تسبیح دے نال اس دی تعریف کر دی ہے۔ اللہ پاک فرماندے ہیں تو سبح لہ السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا يَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ ستے آسمان تے زمین تے جو کچھ انہاں دے اندر ہے سارا کچھ اللہ پاک دی پاکی بیان کر دینے، بلکہ ہر چیز اس دی تعریف دے نال نال اس دی پاکیزگی بیان کر دیے، لیکن تساں انہاں دی تسبیح نو سمجھ دے نہیں۔ بے شک اللہ تعالیٰ بہت زیادہ بردبار تے بہت زیادہ معاف کرنے والے نے۔ حضرات ذوالوقار، اس آیت دے اندر واضح ہویا کہ کائنات دی ہر مخلوق اللہ پاک دی پاکی اور تعریف بیان کرتی ہے، بلکہ تساں صحیح بخاری دی ایک روایت سن کے حیران ہوں گے کہ کیڑے مکوڑے بھی اللہ تعالیٰ دی پاکی بیان کرتے ہیں۔ صحیح البخاری اور صحیح المسلم دے اندر اور کئی دیگر کتاباں دے اندر ایک بڑی مشہور روایت موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان نبیا من الانبیاء قرصت نملۃ فأمر بقرقرية النمل فأحرقت فأوحى الله عز وجل إليه أفي أن قرصتك نملة أهلكت أمة من الأمم تسبح۔ حضرات ترجمے تے غور کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پہلے انبیاء چو ایک نبی ایک درخت دے تھلے ٹھہرے، اوتھے ایک کیڑی نے کٹ لیا، انہاں نے درخت دے تھلوں سامان اٹھان دا حکم دیتا تے سامان اٹھا لیا گیا تے انہاں نے کیڑیاں دی وادی دے متعلق حکم دیتا کہ انہاں نوں جلا دو۔ اللہ تعالیٰ نے انہاں دے ولے وحی کیتی، فرمایا کیا اس وجہ تو کہ تساں نوں ایک کیڑی نے کٹ لیا، تساں نے گروہاں چو ایک ایسے گروہ نوں ہلاک کر دیتا جڑا اللہ دی پاکی بیان کردا سی۔ حضرات کیڑے مکوڑیاں نوں ایویں روند نہ دیا کرو، یہ بھی اللہ دی پاکی بیان کرتے ہیں۔ اس سے واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ چلدے پھردے کیڑے مکوڑے پیراں تھلے آ جاندے نے کہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین پڑھتے رہا کرو۔ یعنی تساں اندازہ لگاؤ کہ حشرات الارض زمین دے کیڑے مکوڑے جنہاں نوں اساں کسے کام دا نہیں سمجھدے او بھی اللہ دی تسبیح پاکی تے پاکیزگی بیان کرتے ہیں۔ بات صرف اینی ہے کہ سانوں انہاں دی سمجھ نہیں آتی، آوازاں سنائی دیندیاں نے لیکن انہاں دے گیت، انہاں دیاں صداواں، انہاں دی تسبیحات دے انداز نو صرف اللہ ہی جاندا ہے، اللہ ہی پہچاندا ہے۔ رعد
ਰਾਦ ਉਸ ਕੜਕ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਬਿਜਲੀ ਚਾਰਜ ਹੋਣ ਵਾਲੇ ਬੱਦਲਾਂ ਦੀ ਆਪਸ 'ਚ ਰਗੜ ਤੇ ਟਕਰਾਓ ਦੇ ਨਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਅਮੂਮਨ ਇਹ ਕੈਫੀਅਤ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਮੌਸਮ 'ਚ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇ ਇਹ ਵੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਹਮਦ ਦੇ ਨਾਲ ਉਹਦੀ ਤਸਬੀਹ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਹੈ। ਰਾਦ ਤੇ ਕੜਕ ਵੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਹਮਦ ਦੇ ਨਾਲ ਉਸ ਦੀ ਤਸਬੀਹ ਬਿਆਨ ਕਰ ਰਹੀਆਂ ਹੁੰਦੀਆਂ, ਜਿਵੇਂ ਕਿ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ ਔਰ ਇਸ ਹਕੀਕਤ ਨੂੰ ਖੋਲ ਕੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ। فرمایا وَيُسَبِّحُ الرَّعْدُ بِحَمْدِهِ وَالْمَلَائِكَةُ مِنْ خِيفَتِهِ وَيُرْسِلُ الصَّوَاعِقَ وَيُصِيبُ بِهَا مَن يَشَاءُ وَهُمْ يُجَادِلُونَ فِي اللَّهِ وَهُوَ شَدِيدُ الْمِحَالِ۔ فرمایا ایک کڑک بیان کر دیے، تسبیح بیان کر دیے، ایک کڑک تے رعد تسبیح بیان کر دیے، اس دے نال فرشتے بیان کر دینے، اس دے ڈر تو او جڑیاں بجلیاں بھیجدا اے، جدوں تک چاہندا اے انہاں تے پہنچا دیندا اے تے او اللہ دے بارے چ جھگڑ دینے، حالانکہ او مضبوط قوت والا ہے۔ غرض اے کہ زمین و آسمان دی اعلیٰ تو اعلیٰ تے ادنا تو ادنا مخلوق ایسی جڑی زبان حال تو تے زبان قال تو سبحان اللہ و بحمدی دا اظہار کردیاں نے۔ تسبیح تے حمد دا اے بول اللہ پاک نو بڑا پسند ہے۔ حضرات زیبکار پہلے پارے تو لے کے آخری پارے تک پورا قرآن پڑھ لو تو سانو کئی ایک مقامات تے اس بات دا تذکرہ ملے گا کہ تمام فرشتے اللہ تعالیٰ دی حمد دے نال نال او دی پاکی بیان کر دیں، بلکہ قرآن پاک چتے فرشتیاں دا ذکر کردیاں ہیں اللہ پاک نے فرمایا یسبحون اللیل والنہار لا یفترون، فرشتے دن رات اس دی تسبیح بیان کر دینے تے او تھک دے ہی نہیں۔ او 8 فرشتے جنہاں نے اللہ پاک دا عرش موڈیاں تے چکیا ہویا، تھامیا ہویا، پکڑیا ہویا، انہاں دا ذکر تے وظیفہ بھی سبحان اللہ و بحمدی ہے، جویں کہ اللہ پاک خود بیان فرما رہے ہیں۔ اللہ فرماندے ہیں الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویؤمنون بہ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ رَحْمَةً وَعِلْمًا فَاغْفِرْ لِلَّذِينَ تَابُوا وَاتَّبَعُوا سَبِيلَكَ وَقِهِمْ عَذَابَ الْجَحِيمِ۔ رب کائنات نے فرمایا عرش نو چکن والے فرشتے تے انہاں فرشتیاں دے جڑے ارد گرد نے او اپنے پروردگار دی تعریف دے نال نال پاکی بیان کر دینے تے اس تے ایمان رکھ دینے تے ایمان والیاں واسطے معافی طلب کردے ہوئے کہندے نے اے ساڈے پروردگار تساں ہر چیز تے علم تے رحمت دے نال چھا چکے ہو تے انہاں لوگاں نو معاف کر دو جنہاں نے توبہ کر لئی اور تہاڈی راہ دے اندر چکن چل نکلے نے انہاں نو جہنم دے عذاب تو محفوظ فرما لو۔ فرشتے جنہاں نے عرش چکیا وہ بھی اس امت واسطے دعاواں کرتے ہیں۔ اسی طرح کئی ایک مقامات تے آیات دے اندر جنہاں تو پتہ چلتا ہے کہ سبحان اللہ و بحمدہ فرشتیاں دا محبوب وظیفہ ہے اور اس دے ذریعے اللہ تعالیٰ دا ذکر کر دینے اور اس دی پاکی بیان کرتے۔ تمام نبی اور تمام رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمیت
اللہ تعالیٰ دی تسبیح بیان کرتے رہے نے۔ اگر میں انہاں دا ایتے ہر ایک دا تذکرہ کرنا شروع کر دواں تے موضوع سوچ تو بھی زیادہ طویل ہو جائے، تو میں بڑے اختصار دے نال ایک عظیم القدر جلالی پیغمبر سیدنا حضرت موسیٰ علیہ السلام دا ذکر خیر کرتا ہوں، جنہاں نے اللہ پاک کولوں 5 نعمتاں دا مطالبہ صرف اور صرف اس بنیاد تے کیتا کہ میں اس سبحان ذات دی پاکی بیان کرتا رہا۔ سیدنا موسیٰ علیہ السلام دعا کر دیں، ارشاد فرما دیں، اور رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری کی نسبحک کثیرا۔ اے میرے پروردگار میرا سینہ کھول دے، میرے واسطے میرا کم آسان کر دے، میری زبان دی گرہ نو کھول دے، او میری بات نو سمجھن لگ جان، میرے اہل چو میرا پائی ہارون وزیر بنا دے، اس دے نال میری کمر مضبوط کر دے تے میرے کام دے اندر انہوں شریک کر دے، تاکہ میں تیری تسبیح بیان کر سکاں، تاکہ میں تیری زیادہ تو زیادہ پاکی بیان کر سکاں۔ سیدنا موسیٰ علیہ السلام نے ساریاں نعمتاں دنیا دی شہرت تے دنیا دے جاہو جلال واسطے تے مفاد واسطے نہیں منگیاں سن، انہاں دا مقصد تے انہاں دی نیت صرف یہی سی کہ مینوں زیادہ تو زیادہ ویلا ٹائم لب جاوے، فراغت مل جائے تے میرا بوجھ میرا پار ہولا ہو جاوے تے میں دل دی خوشی دے نال اپنے اللہ پاک دی تسبیح بیان کر سکاں۔ حضرات ذی وقار سیدنا زکریا علیہ السلام جدو بڑھاپے دے اندر پتر دی بشارت ملی نا، خوشخبری ملی کہ اللہ پاک تانوں بیٹا دین لگا تے نام ہی اودا یحییٰ رکھ دیتا تے ہوئے گا بھی او نبی، تے انہاں نوں اللہ دی قدرت تے مارے خوشی دے نا یقین نہیں سی آ رہا، تے انہاں نے کہا میرے اللہ میرے واسطے نہ کوئی نشانی مقرر کر تے مینوں پورا سکون تے یقین ہو جائے، تے اللہ تبارک و تعالیٰ نے حضرت زکریا علیہ السلام نو یہی حکم فرمایا کہ صبح و شام او دی تسبیح بیان کر۔ قال رب اجعل لی آیةً قال آیتک اللہ تکلم الناس ثلاثة ایام الا رمزا وَاذْكُرْ رَبَّكَ كَثِيرًا وَسَبِّحْ بِالْعَشِيِّ وَالْإِبْكَارِ۔ آگیا ہے میرے پروردگار میرے واسطے کوئی نشانی مقرر کر دو۔ اللہ نے فرمایا تیری نشانی اے وا کہ تو 3 دن تک لوکاں دے نال اشاریاں نال گلا کرے گا تے اپنے رب دا زیادہ تو زیادہ ذکر تے صبح و شام او دی پاکی بیان کر۔ اللہ تعالیٰ نے صبح و شام آپ نو تسبیح دا حکم دیتا، اے تو پتہ چلیا کہ تسبیح اللہ پاک نو بڑی زیادہ پسند ہے۔ جڑا بندہ رب دیاں قدرتاں تے خاص رحمتاں تے قلبی یقین حاصل کرنا چاہتا ہے او کثرت دے محبت دے نال اللہ دی تسبیح بیان کریا کرے۔ خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی اللہ پاک نے بار بار کئی بار اسے بات دا حکم دیتا کہ سبحان اللہ و بحمدہ دا ذکر کردے رہو۔ اس ذکر دی برکت دے نال جتھے تسانو دنیا دے اندر عزت غلبہ نصیب ہوئے گا عطا کراں گا، اوتھے تساں واسطے اپنی رحمت اور جنت دے سارے دروازے بھی کھول دواں گا۔ قرآن پاک دے اندر بے شمار مقامات آقا علیہ الصلوۃ والسلام نو سبحان اللہ و بحمدہ دا ذکر دتا گیا تے نال حکم دتا گیا کہ تساں بھی ادھے تے غور کرنا۔ سبحان اللہ و بحمدہ دی اہمیت حیثیت تے شان و شوکت دا تساں اس بات تو بخوبی اندازہ لگا لینا۔ فرمایا وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ وکفی بہ بذنوب عبادہ خبیر کہ ایسی زندہ ذات تے بھروسہ کرو جس نو کدی موت نہیں آئے گی، تے اس دی تعریف دے نال پاکیزگی بھی بیان کرو تے او اپنے بندیاں دے گناہاں نو خوب جانن والا ہے، خوب باخبر ہے۔ اس آیت دے الفاظ تے انداز تے بار بار غور فرمانا تساں حیران ہوو گے۔ اللہ تبارک و تعالی نے اپنی ذات دے متعلق اپنے حبیب نو سہارا دیندیاں ہویاں کتنے خوبصورت انداز نال فرمایا کہ سبحان اللہ و بحمدہ پڑھن دا حکم دیتا۔ اسی طرح ایک دوسرے مقام تے فرمایا فاصبر علی ما یقولون وسبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل الغروب ومن اللیل فسبح وادبار السجود۔ رب کائنات فرماندے نے جڑے او کہہ رہے نے او دے تے تساں صبر کرو، اپنے رب دی تعریف دے نال او دی پاکیزگی طلوع آفتاب تے غروب آفتاب تو پہلے کرو، رات نو بھی اس دی خوب پاکیزگی بیان کرو تے سجدیاں دے بعد بھی او دی پاکی نو بیان کرو۔ حضرات جی وقار جاہلاں دیاں گلاں تے صبر کر جیا کرو، انہاں نو جواب نہ دیا کرو۔ اگر کوئی نجائز لڑ پوے ایویں تانو تشنیع کرے ایویں تیاڈی بےزتی کر دے او دے تے صبر کر جیا کرو، بلکہ انہوں جواب نہ دیا کرو، او دے جواب جو اپنی زبان تو سبحان اللہ و بحمدہ دا ورد جاری کر لیا کرو تاکہ یقین رکھ کے کیتا جاوے۔ قرآن دا طالب علم جدوں اس آیت تے غور کردا ہے تے اے حقیقت روزے روشن دی طرح واضح ہو جاندی ہے۔ غمی تے خوشی دا ذکر سبحان اللہ و بحمدہ، حالات دی تنگی دے اندر یہی ذکر سبحان اللہ و بحمدہ، خوشی تے فراقی دے اندر یہی ذکر تیاڈی زبان اس ذکر دے نال تر روے سبحان اللہ و بحمدہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مکے چ جدوں بہت زیادہ ستایا گیا، آپ دا مبارک تے کشادہ سینہ تنگی محسوس کرن لگا، اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو یہی حکم فرمایا سی کہ سبحان اللہ و بحمدہ پڑھتے رہو۔ وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ الصَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ رب کائنات نے فرمایا کہ اساں خوب جانتے ہاں تساں دا سینہ انہاں دیاں گلاں تو تنگی محسوس کردا ہے تے تساں اپنے رب دی تسبیح دے نال او دی پاکی بیان کرو، سجدہ کرن والیاں دے نال ہو جاؤ تے آخری پیغام آن تک یعنی موت تک اپنے پروردگار دی تعریف کرو۔
ਪਤਾ ਚੱਲਿਆ ਜਦੋਂ ਗਾਲੀ ਦਾ ਜਵਾਬ ਗਾਲੀ 'ਚ ਨਾ ਦਿਆ ਕਰੋ, ਤੁਹਮਤ ਦਾ ਜਵਾਬ ਤੁਹਮਤ 'ਚ ਨਾ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਬਲਕਿ ਸ਼ਰੀਕਾਂ, ਮੁਖਾਲਫਾਂ, ਹਾਸਦਾਂ ਤੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੀ ਤਕਲੀਫ ਦੇ ਗੱਲਾਂ ਦਾ ਸਾਹਮਣਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ व ਬਿਹਮਦੀ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਜਾਏ ਤੇ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व ਤਾਲਾ ਸਾਰੇ ਸ਼ਰੀਰਾਂ ਨੂੰ ਨਾਕਾਮ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਆਪਣੇ ਬੰਦੇ ਦੇ ਮੁਸਤਕਬਲ ਨੂੰ ਰੋਸ਼ਨ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। तुसां अपनी जिंदगी च किसी मसले के अंदर उलझ जाओ, तुसां दा सीना तंगी महसूस करे ते तुसां दरबारां मज़ारां ते तबीतां दे चक्करां च नहीं पैना। हाँ, किसी दियां गल्लां दे विच नहीं आउणा, ओ यार तू इदां कर ला, फलाने बाबे को चल जा, है ओ फलाना बड़ा करनी वाला नहीं, बल्कि रब दा हुक्म मनना, अपनी ज़बान नूं सुबहान अल्लाह व बिहमदी दे नाल तर कर लेना। कोई औखा जिक्र नहीं हैगा। बच्चे नूं याद कर, जिन्नी वारी मैं पढ़ दिता सारिਆਂ ਨੂੰ याद हो गया होना सुबहान अल्लाह व बिहमदी दे नाल तर कर लेना ते जिक्र नूं समझ के पढ़ना। अल्लाह ताला तुसां नूं हर किस्म दी कामयाबी अता फरमा देगा। और इस तरह अल्लाह ताला ਜਦੋਂ ਹਾਲਾਤ ਬਿਹਤਰ ਕਰ ਦਵੇ, ਹੈ ਤੰਗੀ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਵੋ, ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੋਈ ਮੁਸੀਬਤ ਆ ਜਾਵੇ ਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਜ਼ਿਕਰ ਵਾਸਤੇ ਤਸਬੀਹ ਚੁੱਕ ਲਵੋ, ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਖੁਸ਼ਹਾਲੀ ਆ ਜਾਵੇ, ਜਦੋਂ ਹਾਲਾਤ ਨੂੰ ਬਿਹਤਰ ਕਰ ਦਵੇ ਤੇ ਤੁਸਾਂ ਦੇ ਚਾਰੇ ਵੱਲੇ ਜਦੋਂ ਖੁਸ਼ੀਆਂ ਹੀ ਖੁਸ਼ੀਆਂ ਨਜ਼ਰ ਆਉਣ ਲੱਗ ਜਾਣ ਤੇ ਇੰਜ ਦੇ ਹਾਲਾਤ 'ਚ ਵੀ ਕੀ ਕਹਿਣਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ व बिहमदी। अपनी ज़बान नूं इसे विरद दे नाल, इसे जिक्र दे नाल तर कर लेना। बरकत और हर चीज़ तुसां नूं मिलेगी, सारे जवाल ख़त्म हो जाणगे, बल्कि अल्लाह ताला होर मजीद खुशहाल ते बेहतरीन मुस्तकबिल दे वल्ले लै जाणगे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक वक़्त सी कि आप कल्ले रह गए, सताण वालियां ने रज के सताया, जिन्ना सता होया बड़ा सताया, लेकिन अल्लाह पाक ने आप नूं की फरमाया, सुबहान अल्लाह व बिहमदी पढ़न दा हुक्म दिता ते अल्लाह पाक ने चारे बंदियों सहाबा नूं फौज दर फौज भेजिया। आप पूरे अरब ते छा चुके सन ते अल्लाह ताला ने उस वक़्त भी यही हुक्म इरशाद फरमाया कि सुबहान अल्लाह व बिहमदी पढ़ो। ते अल्लाह पाक दे हुक्म ते गौर करना, फरमाया इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह व रअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिरब्बि हमदि फसब्बिह बिहम्दि रब्बी। तवज्जो फरमाना किया क्या, फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु काना तव्वाबा। जदों अल्लाह ताला दी मदद दे फतह आ जाए, तुसां लोगां नूं वेखो कि अल्लाह दे दीन दे अंदर फौज दर फौज दाखिल हो रहे ने, अपने परवरदिगार दी तारीफ दे नाल नाल उस दी पाकी भी बयान करना ते ओदे कोलों बख्शिश मंगना। बेशक वो बहुत ज्यादा दुआवां नूं कबूल करने वाला, अल्लाह दी नुसरत, उस दी फतह, ओदी दित्ती हुई इज्जत ते गलबा जदों नजर आ रहा होवे ते दुनिया दौर ते काफर दे वांगू अयाशी ते आवारगी नहीं करनी। और जदों माल बहुता आ जाए तो कातों बाहर नहीं होना, है सादे लफ्ज़ां ही कह दवां, ज़रफ तो बाहर नहीं होना, ज़रफ च रहना, औकात च रहना। एक मिसाल दे दवां छोटी जी, मैं शेख अब्दुल रज़ाक साजिद साहब के पिछे तकरीर सुनन गया तो उन्होंने बड़ी प्यारी मिसाल दी। कहते दूध जड़ा ना अल्लाह पाक कतरा कतरा करके मझ दे विच बनांदा ते ओदियां फिर धारां बनदियां, फिर वो खालस दुध बंदा चोंदा, वो बर्तन च पांदा ते वो ज़रफ च रहिंदा उन्नी देर तक जिन्नी देर बर्तन च रहिंदा। बर्तन तो बाद उन्होंने खरीद के शहर वाले लै जाते,
ਸ਼ਹਿਰ ਵਾਲਿਆਂ ਤੋਂ ਸਾਡੇ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਕੋ ਖਰੀਦਦੇ, ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਕੋ ਖਰੀਦਦੇ ਨਾ ਦੁੱਧ ਤੇ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆ ਛਾਪਰ ਵੀ ਡਬਲ ਕਰ ਦੇਂ, ਹੈ ਛਾਪਰ ਵੀ ਡਬਲ ਕਰ ਦਵੀਂ। ਤੇ ਘਰ ਆ ਕੇ ਜਦੋਂ ਉਹ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ, ਬੇਟੀ ਨੂੰ, ਬਹਿਨ ਨੂੰ, ਕਿਸੇ ਨੂੰ ਛਾਪਰ ਫੜਾਉਂਦਾ ਨਾਲ ਇਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਜ਼ਰਾ ਖਿਆਲ ਕਰੀ ਹੈ ਡੁੱਲ ਨਾ ਜਾਏ। ਉਹ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਅੱਛਾ ਬਰਤਨ, ਉਸ ਤੋਂ ਮਜ਼ਬੂਤ ਬਰਤਨ ਲੈਂਦੀ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਉਸ ਦੁੱਧ ਨੂੰ ਡਾਲਦੀ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਚੁੱਲ੍ਹੇ ਤੇ ਰੱਖ ਦਿੰਦੀ ਤੇ ਕੋਲ ਨਿਗਰਾਨੀ ਦਿੰਦੀ ਫਿਰ ਕਿ ਉਬਲ ਕੇ ਬਾਹਰ ਡੁੱਲ ਨਾ ਜਾਵੇ। ਉਹ ਨਿਗਰਾਨੀ ਦਿੰਦੀ, ਅਗਰ ਤੇ ਉਬਲ ਕੇ ਉਹ ਡੁੱਲ ਜਾਏ ਤੇ ਉਹ ਜ਼ਰਫ ਤੋਂ ਬਾਹਰ ਆ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਉਹ ਜਿਹੜਾ ਬਾਹਰ ਡੁੱਲਦਾ ਨਾ ਤੇ ਉਹਨੂੰ ਗੰਦੀ ਟਾਕੀ ਦੇ ਨਾਲ ਸਾਫ਼ ਕਰਦੀ ਹੈ। ਉਹਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਤੇ ਨਾਲੀ ਦੇ ਅੰਦਰ ਉਸ ਟਾਕੀ ਨੂੰ ਧੋ ਦਿੰਦੀ ਆ। ਉਹ ਦੁੱਧ ਨਾਲੀ ਦੇ ਅੰਦਰੋਂ ਰੁੜਦਾ ਹੋਇਆ ਗਟਰ 'ਚ ਚਲ ਜਾਂਦਾ। ਕਿਉਂ? ਉਹ ਜ਼ਰਫ ਤੋਂ ਬਾਹਰ ਆ ਗਿਆ ਸੀ। ਔਕਾਤੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਆਣਾ, ਆਪਣੀ ਔਕਾਤ 'ਚ ਰਹਿਣਾ। ਜਿੰਨੀ ਦੇਰ ਬੰਦਾ ਔਕਾਤ 'ਚ ਰਹੇਗਾ ਨਾ, ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਹਰ ਬੰਦਾ ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਵੀ ਕਰੇਗਾ ਔਰ ਉਹਦੀ ਬਾਤ ਨੂੰ ਵੀ ਸਮਝੇਗਾ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਜ਼ੀਜ਼ ਵਕਾਰਮ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਨਾਲ ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਦੇ ਵਾਜ਼ਿਹ ਦਲਾਇਲ میں تساں دے سامنے پیش کیتے کہ سبحان اللہ و بحمدہ دی اہمیت حیثیت بہت زیادہ ہے۔ ہن میں صحیح حدیث دی روشنی دے اندر دسنا چاہنا ہاں کہ سبحان اللہ و بحمدہ دے فائدے کتنے نے، بالخصوص دل دے سکون اور رزق دے حصول واسطے۔ یہ ذکر اپنا کوئی جوڑ نہیں رکھتا۔ اس کے علاوہ اس ذکر دے بے شمار فضائل تے فوائد نے، قرآن و حدیث چ آئے بھی نے، اور میں انشاءاللہ اختصار دے نال بیان کرنا چاہوں۔ سبحان اللہ و بحمدہ افضل ترین ذکر ہے اور اللہ تعالیٰ دا پسندیدہ ذکر ہے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سئل ای الکلام افضل قال ما اصطفى اللہ لملائکته او لعباده سبحان اللہ و بحمدہ۔ بے شک نبی پاک علیہ الصلوۃ والسلام کو پوچھا گیا کیڑا کلام زیادہ فضیلت والا ہے، تے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس نو اللہ تعالیٰ نے اپنے فرشتیاں تے بندیاں واسطے چن لیا او سبحان اللہ و بحمدہ ہے۔ حضرات توجہ فرمانا، ایک اور روایت دے الفاظ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو مخاطب کیتا، میرے آقا فرماندے نے الا اخبرک احب الکلام الی اللہ قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اخبرنی احب الکلام الی اللہ قال ان احب الکلام الی اللہ سبحان اللہ و بحمدہ۔ کیا میں تانوں ایک کلام دی خبر نہ دواں جڑا اللہ دے ہاں سب تو زیادہ پیارا کلام ہے؟ تے میں عرض کیتی اللہ دے رسول مینوں اللہ دے سب تو زیادہ محبوب ورد تے کلام دے متعلق ضرور آگاہ کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے ہاں سب تو زیادہ پیاری کلام سبحان اللہ و بحمدہ ہے۔ حضرات صحیح البخاری دی آخری روایت حضرات بڑی بڑی سنی ہوئے گی، ایک بڑی ایمان دی تازگی واسطے سنان لگا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و
وبحمده سبحان اللہ العظیم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دو کلمے رحمان بہت زیادہ پیارے نے، زبان تے بڑے ہلکے نے، ترازو چ بڑے پاری نے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ تسا سبحان اللہ و بحمدہ نو اپنا معمول بنا لیجئے، اس دا ورد زیادہ کیجئے۔ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دا ذکر کرن دے نال سارے فضائل تے سارے فوائد حاصل ہو جانے گے۔ حضرات دوسری بات توجہ فرمانا، سبحان اللہ و بحمدہ پڑھن دے نال اللہ تبارک و تعالی بے شمار نیکیاں عطا کر دینے۔ اس ذکر دے ذریعے ملنے والے اجر و ثواب دا اندازہ صحیح مسلم دی روایت تو لگانا بڑا ہی آسان ہے۔ حضرت جویریہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے فجر دی نماز دا ویلا نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے میرے کولوں دی گزر گئے نے، چاشت دا وقت ہو گیا، پھر تشریف واپس لے آئے نے۔ آگے فرمایا اے جویریہ ہلے تک اسے حالت چ بیٹھی ہیں، میں تینوں اتھے ہی چھڑ کے گیا سی، ہلے بھی اتھے ہی بیٹھی ہیں۔ میں عرض کی تھی جی اللہ دے نبی جی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیاڈے کولوں جان تو بعد میں 4 کلمے 3 واری آکھے نے، اگر انہاں نوں کسے دے نال تولیا جاوے یا جڑے زندگی دے اندر اعمال کیتے نے انہاں دے نال او دا وزن کر لیا جاوے تے انہاں کلمیاں دا وزن ود جائے گا۔ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزینت عرشہ ومداد کلمات۔ پاکے او اللہ اپنی حمد دے نال اپنی مخلوق دی تعداد دے برابر جتنی اس دی ذات نو پسند ہے اور جتنا اس دے عرش دا وزن ہے، جتنے اس دے کلمات دی سیاہی ہے۔ اس حدیث دی شرح دے اندر شیخ الحدیث فرمایا کر دینے اس انہا 4 کلمات نو 3 واری پڑھن دی فضیلت اتنی ہے، انہاں دا اجر و ثواب تے او دی کثرت اتنی زیادہ ہے کہ بندہ اپنے اللہ نو کہندا ہے اے میرے اللہ تیری ذات تیری جملہ صفات ہر قسم دے نقص تے عیب تو پاک، تساں دی ہر قسم دی تساں دے اندر خوبی موجود، میں تیری تعریف تے حمد کردا اے میرے اللہ میرے نامہ اعمال چ سبحان اللہ و بحمدہ اتنی مرتبہ لکھ دے جتنی تیری مخلوق دی تعداد ہے، اگر تو وزن کر کے لکھنی ہے تے میرے نامہ اعمال چ سبحان اللہ و بحمدہ اس قدر زیادہ لکھ دے کہ جتنا تیرے عرش دا وزن ہے۔ حضرات توجہ فرمانا، اگر تو سبحان اللہ و بحمدہ ناپ کر کے تول کر کے لکھنی ہے، ناپ کر کے پمیش کر کے لکھنی ہے، اتنی مقدار دے اندر لکھ دے جتنی مقدار دے اندر ساری زمین دے درختاں دیاں کلمہ بنا لیاں جان، سمندراں دے پانی دی سیاہی بنا لئی جائے، جتنی بار سبحان اللہ و بحمدہ لکھیا جائے اتنی بار لکھ دے سبحان اللہ و بحمدہ میرے نامہ اعمال دے اندر لکھ دے اے میرے اللہ گننا کیے، اللہ تولنا کیے، اللہ ناپنا کیے، میرے نامہ اعمال دے اندر سبحان اللہ و بحمدہ اتنی تعداد تے مقدار نہ لکھ دے کہ جدے نال تو خوش ہو جائیں۔ ہن تساں اندازہ کرو کہ بندہ چند سیکنڈ چ اپنے نامہ مال چ کتنا مرتبہ کنی وری سبحان اللہ و بحمدہ لکھوا لیندا ہے۔ تساں غور کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حمد و تسبیح والے اے 4 کلمات اس قدر تھوڑے نے کہ انہاں چ معنی اور مفہوم دی کتنی زیادہ وسعت ہے کہ زمین و آسمان دا دامد بھی اس وسعت نو سمیٹنا چاہے تو سمیٹ نہیں سکتا۔
تیسری بات، ہر مسلمان دی خواہش ہوندی کہ اللہ میرے گناہاں نو معاف کر دے، تے او گناہاں تو معافی واسطے درجنا نیک اعمال کردا، تے انہاں اعمال چوں سبحان اللہ و بحمدی دا ذکر اس قدر اہمیت والا ہے کہ اللہ تعالیٰ اس ذکر دی برکت دے نال ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب گناہاں نو معاف فرما دیندا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ دن دے اندر 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ ہی پڑھدا ہے تو او دے گناہاں نو مٹا دتا جاندا، بھاویں او سمندر دی جھگ دے برابر کیوں نہ ہون۔ لیکن اتھے ایک گل یاد رکھیو، ہاں اس فضیلت دا یہ مطلب نہیں کہ تسی جان بوجھ کے گناہ کرو، ہاں کہ سبحان اللہ و بحمدہ پڑھدا رہاں کے نال گناہ بھی معاف ہو جان گے، چلو کوئی گل نہیں گناہ کر لو، بعد چ آپا سبحان اللہ و بحمدہ دی تسبیح کر لواں گے، اللہ دی قسم اللہ دے نال مذاق کرن دے برابر ناقابل معافی سوچ تے گناہ۔ اس طرح اگر کسے دا تساں نے حق ماریا تو او حق والے نو دا حق واپس کر دو، او دا حق واپس کر کے تے پھر پڑھیو سبحان اللہ و بحمدہ، ورنہ لوگاں دے حق مار کے سبحان اللہ و بحمدہ ہزاراں تسبیحاں کر لینا، کوئی گناہ معاف نہیں ہونا۔ چوتھی بات سبحان اللہ و بحمدہ، اللہ تبارک و تعالی برکت والا رزق عطا کرتے نے، رزق دی تنگی نو دور فرما دیندے نے۔ اس سلسلے دے اندر ایک طویل حدیث ہے، امیر المؤمنین فی الحدیث حضرت امام البانی رحمت اللہ علیہ اپنی کتاب تے نقل فرماندے نے کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ جدوں حضرت نوح علیہ السلام دی وفات دا وقت قریب آیا تو انہوں نے اپنے بیٹیاں نو بہت اہم وصیتاں کیتیاں، تو اس وصیتاں دے اندروں ایک وصیت اے کیتی کہ اے میرے بیٹا سبحان اللہ و بحمدہ فإنہا صلاۃ کل شیء و بہا یرزق الخلق، کہ سبحان اللہ و بحمدہ پڑھتے رہنا، بے شک ہر چیز دی نماز ہے تے ایدی وجہ دے نال مخلوق نو رزق دتا جاندا ہے۔ اس وظیفے نو درجنا لوگاں نے آزمایا، اللہ تعالیٰ نے واقع طور تے اس ذکر دے نال برکت اور رزق دے اسباب پیدا فرمائے، اپنے بندیاں دیاں جھولیاں نو رزق دے نال بھر دتا، تے تساں بھی چلدے پھردے سفر دے اندر بہندے اٹھدے دکان تے بیٹھے کم کاج دے اندر سبحان اللہ و بحمدہ پڑھدے رہیا کرو، دیکھنا چند دناں دے بعد ایدیاں برکتاں محسوس ہون لگ جان گی۔ پنجویں بات ہے کہ بے شک قیام اللیل اور نماز تہجد بہت اعلیٰ درجہ اور بہت اعلیٰ درجے دی نیکی ہے، اسی طرح سخاوت اور جہاد نیک اعمال چ سب تو اچا مقام رکھ دے دیں۔ اگر کوئی بندہ کسی عذر دے پیش نظر اے تینوں اعمال نہیں کر سکیا تو او بندہ سبحان اللہ و بحمدہ کثرت دے نال محبت دے نال پڑھ دے رہے، اس ذکر دے دو فائدے ہون گے، اللہ تعالیٰ بیان کردہ تینے اعمال کرن دی سعادت دے دیں گے، یا پھر اللہ تعالیٰ اونا تینا اعمال دے برابر ثواب عطا کر دیں گے۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جدت قیام اللیل جس طرح قیام اللیل سخاوت اور جہاد مشکل ہو جاوے تے بہت زیادہ او سبحان اللہ و بحمدہ پڑھے تے اللہ انہوں سونے دے پہاڑ تو زیادہ محبوب سمجھدے نے، تے اگر کوئی بندہ سونے دا پہاڑ اللہ دے رستے چ خرچ کر دوے تے سبحان اللہ و بحمدہ دا ورد کرن والا او دے تو بھی زیادہ فضیلت رکھدا ہے۔ اس حدیث دا آخری ٹکڑا نہایت قابل توجہ کہ ساڈے چو شاید کوئی بندہ ہوئے، شاید تہاڈے چ نہ ہوئے، شاید اپنے چنوں چ ہوئے، پاکستان چ ہوئے، جن نے کدی 1 کلو سونا اللہ دے رستے صدقہ کیتا ہو، لیکن تساں اندازہ فرماؤ اس بندے دا کہ سبحان اللہ و بحمدہ پڑھتا ہے تو دوسرا بندہ ایک سونے دا پہاڑ
اللہ دے رستے صدقہ کردا۔ انہاں دوناں چوں سبحان اللہ و بحمدہ پڑھن والا اللہ تعالیٰ دے ہاں زیادہ پیارا، سبحان اللہ و بحمدہ پڑھن والا اللہ تعالیٰ دے ہاں زیادہ پیارا تے محبوب ہے۔ سبحان اللہ و بحمدہ کثرت دے نال پڑھیا کرو، کم از کم دن چ 100 مری ضرور پڑھیا کرو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس نے صبح و شام سبحان اللہ و بحمدہ آکھیا اور قیامت والے دن کوئی بندہ بھی او دے تو افضل عمل نہیں لیا سکے گا، اور جڑا لے کے آئے گا وہ ایسے کلمات دا ہوئے گا کہ وہ دی تعداد زیادہ ہوئے گی۔ جڑا بندہ سبحان اللہ و بحمدہ دی وجہ دے نال قیامت دے دن سب تو اگے نکل سکدا، یقین جانو ذرا ایمانداری نہ دسو کہ دنیا چ اللہ دی رحمت اس دی خاص نصرت تو پیچھے رہ سکدا؟ سبحان اللہ و بحمدہ یا سبحان اللہ العظیم و بحمدہ پڑھن والا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دے نام دی ایک کھجور دا درخت جنت دے اندر لگا دتا جاندا۔ وہ اللہ دے بندیو جدے نام دا کھجور دا درخت جنت چ لگ گیا جنت چوں پیچھے رہندا؟ کثرت دے نال پڑھیا کرو، اللہ پاک خوشیاں دے درخت ایتھے بھی دنیا تے بھی لا دین گے۔ سبحان اللہ و بحمدہ نو تسا کسے وقت بھی پڑھ سکتے ہو، بلکہ اکثر اوقات اس مبارک اور نافع ذکر نو پڑھتے رہنا چاہیے، لیکن قرآن و حدیث کے اسلوب تو پتہ چلتا ہے کہ طلوع آفتاب تو پہلے اور غروب آفتاب دے وقت سبحان اللہ و بحمدہ دا پڑھنا زیادہ اہمیت دا حامل ہے، کیونکہ قرآن پاک دے اندر اللہ پاک نے فرمایا کہ جو او کہندے نے او دے تے صبر کرو، پاکی بیان کرو اپنے رب دی تعریف دے نال طلوع آفتاب تو پہلے تے غروب آفتاب تو پہلے۔ اس آیت دے اندر بڑی صراحت دے نال طلوع آفتاب تو پہلے اور غروب آفتاب تو پہلے سبحان اللہ و بحمدہ پڑھن دا حکم دتا گیا، لہٰذا اس وقت تسا بالخصوص اس عظیم ذکر دا اہتمام کریا کرو۔ باتاں تے بہت کرن والیاں نے لیکن وقت ختم ہو گیا۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو اس ذکر نو زیادہ تو زیادہ اپنی زبان تے اے دے نال اپنی زبان نو تر کرن دی توفیق عطا فرمائے، اور سارے دوست احباب محبت دے نال پیار دے نال اس ذکر نو کثرت دے نال پڑھیا کرن، گانیاں دے اندر گالی گلوچ دے اندر بکواسات دے اندر ٹائم نہ ضائع کرو۔ اے لمحے جڑے گزر جاندے نے دوبارہ واپس نہیں آتے، اس واسطے انہاں نو ضائع نہ کرو۔ ہر ٹائم ویلے بیٹھے تردے پھردے ہیں سبحان اللہ و بحمدہ، کوئی مشکل وقت نہیں ہے گا، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ نہیں زیادہ پڑھیا جاندہ، کم از کم دن چ 100 واری پڑھ لو، اللہ پاک دی جنت دے حقدار بن جاؤ گے۔ اللہ کو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔